بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سارے قدرداناں نوں میری طرفوں السلام علیکم۔ اج جیہڑی کتاب میرے کول اے، اوہ پنجابی دا اک شاہکار اے۔ پنجابی شاعری دے وچ اوہنوں بڑا اچا مقام حاصل اے۔ تسی بالکل صحیح سمجھے، میرے کول اج میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، اوہناں دی شہرہ آفاق تصنیف سیف الملوک اے، جیہدا ناں مثنوی سفر العشق اے، تے اوہنوں سیف الملوک وی کہیا جاندا اے۔ ایہہ کتاب وکھان دا تہانوں مقصد ایہہ وے کہ میاں صاحب دی سیف الملوک نال لوکاں نے جو کار کیتی اے نا، شعراں دے وچ ادل بدل، تحریف جنی کیتی اے، میرا نہیں خیال کہ کسے ہور تصنیف وچ کیتی گئی ہووے۔ میاں صاحب نوں اس گل دا پتہ سی، ایسے لئی اوہناں نے اس کتاب دے وچ ہی لکھیا سی، مر مر ہک بناون شیشہ، مر مر ہک بناون شیشہ، مار وٹا اک بھندے، دنیا اتے تھوڑے رہندے قدر شناس سخن دے۔ فیر میاں صاحب نے اسے کتاب دے وچ لکھیا، ربا دئیں پناہ اوہناں تھیں جو ایسے کم کردے، سیم سچی دا ستم بناون، عمدا نیں غم کردے۔ میاں صاحب نوں پتہ سی کہ میرے کلام دے نال بعد وچ آؤن والے بڑا کھلواڑ کرن گے، ایسے لئی میاں صاحب نے اس خدشے دا اظہار کیتا سی کہ مہربانی کر کے میرے کلام وچ رد و بدل نہ کریا جے۔ اوہناں نے تے گل کیتی سی زبر زیر پیش دی یا تھوڑا باہلا رد و بدل کرن دی، لیکن اج کل جیہڑے کلام پڑھن والے نیں، اوہناں نے تے ایسے ایسے شعر میاں صاحب نال منسوب کر دتے نیں، جنہاں دا دور دور تک میاں صاحب نال کوئی تعلق نہیں۔ پہلے تسی آہ ویڈیو ویکھو، جیہدے وچ کوئی بزرگ نیں جیہڑے میاں صاحب دا کلام کر کے پڑھ رہے نیں، فیر دوجی گل بعد وچ کرنے آں۔ فرماندے نیں، رات پوے تے بے درداں نوں تے نیند پیاری آوے، تے درد منداں نوں یاد سجن دی ستیاں آن جگاندی۔ تساں شعر سنیا، میں نہیں جاندا ایہہ بزرگ کون نیں۔ ایہناں دی ٹک ٹاک تے I D اے چوہدری شبیر تلہ، یا نام توں تے شبر تلہ لگدا اے، غالباً شبیر تلہ ہی ہون گے۔ اوہناں نال میری گزارش اے کہ اگر سرکار توں مراد یا میاں صاحب توں مراد اوہناں دے گلی محلے دے کوئی شاعر نیں تے فیر تے ٹھیک اے، اوہناں نے ایہہ شعر کہے ہون گے۔ میں ویکھیا کہ ٹک ٹاک تے ایہناں نے کوئی 16-17 شعر میاں صاحب نال منسوب کیتے نیں، جنہاں دے وچوں صرف دو شعر ایسے نیں جیہڑے حقیقی طور تے اصلی میاں صاحب دے شعر نیں۔ باقی سارے شعر مکمل طور تے اوہناں نے کسے ہور شاعر دے جیہڑے نیں اوہ بیان کیتے نیں۔ ایہناں دا قصور نہیں۔ کئی ایسے وڈے وڈے گائک نیں جنہاں دے وچ سلطان عتیق الرحمن، شہباز سمی، اس توں علاوہ بلال حیدر تے بڑی معذرت دے نال قدیر بٹ صاحب جیسے بڑے پرانے سیف الملوک پڑھن والے، اوہ وی کئی ایسے شعر پڑھ دیندے نیں جنہاں دا میاں صاحب نال دور دور تک کوئی تعلق نہیں ہوندا۔ میاں صاحب دے شعراں دی گل کریے نا، تے شعر سنن توں تے پڑھن توں بعد میاں صاحب دے اسلوب، میاں صاحب دے تخیل، میاں صاحب نے جیہڑی زبان ورتی اے، میاں صاحب نے جیہڑیاں علامتاں ورتیاں نیں، جیہڑیاں صنعتاں ورتیاں نیں، تشبیہاں، استعارے تے تماثیل ویکھ کے فوراً پتہ چل جاندا اے کہ ایہہ میاں صاحب دا خاصہ اے، ایہہ شعر میاں صاحب دا شعر اے، کیونکہ میاں صاحب دا اسلوب، زبان تے اوہناں دا مضمون بہت اعلیٰ پائے دے نیں۔ تے جیہڑے سطحی جیہے شعر ایہہ لوک پڑھدے نیں، کئی دفعہ معذرت دے نال اوہ میاں صاحب تے بہتان اے۔ ہن میں تہانوں کجھ اوہ شعر سناواں گا جیہڑے چوہدری شبیر تلہ صاحب نے پڑھے نیں تے کئی ہور لوک وی پڑھدے نیں۔ شبیر تلہ صاحب دا تے ویسے ہی سامنے نام آ گیا۔ اوہناں نے کوئی 17 ایسی ویڈیوز اپلوڈ کیتیاں نیں ٹک ٹاک تے، جیہدے وچ اوہناں نے شعر پڑھے نیں میاں صاحب دے، تے اوہناں وچوں صرف دو شعر ایسے نیں جیہڑے اصلی میاں صاحب دے شعر نیں، اوہ میں تہانوں ویڈیو دے دوران ہی دس دیاں گا۔ تے میں جناب تہانوں اوہ شعر سنانا واں تے تسیں فیصلہ کریا جے کہ میاں صاحب دے قد دا شاعر، میاں صاحب رنگا اک آفاقی شاعر، کیا اوہ اس طرح دے سطحی شعر کہہ سکدے نیں؟ ہن میں تہاڈے سامنے اوہ شعر پیش کرنا واں جیہڑے شبیر تلہ صاحب نے پڑھے نیں تے کئی ہور وڈے وڈے گاؤن والے وی پڑھدے نیں۔ پڑھن والے پڑھدے نیں، لیکن تحقیق نہیں کردے، کتاب توں نہیں ویکھدے، میاں صاحب دا مطالعہ نہیں کردے۔ تسیں ہن سماعت فرماؤ۔ اک دن پھردیاں ٹردیاں یارو، تے آ گئی رات سمانی۔ ایہدے وچ چوہدری شبیر تلہ صاحب پہلے واقعہ بیان کر رہے نیں کہ میاں صاحب اک سمانی جگہ تے چلے گئے، اوتھے اوہ جا رہے سن تے اوہناں نے کجھ عورتاں نوں ویکھیا، اوتھے اوہناں نے شعر پڑھیا۔ اک دن پھردیاں ٹردیاں یارو، آ گئی رات سمانی، نہ کوئی مرد نمازی ڈٹھا، نہ کوئی نیک سوانی، نہ اوتھے کوزہ تے نہ مصلیٰ، نہ گھڑیاں وچ پانی۔ ایتھوں اٹھ محمد بخشا، ایتھے کسے نہیں رات ٹپانی۔ اگے اوہناں نے اک ہور ویڈیو دے وچ ایہہ پڑھیا، جیہڑے اکثر لوکی میاں صاحب دا شعر سمجھدے نیں، جس تمے نال گڑ تیں دینا ایں تے اوسے تمے پانی، جس تمے نال گڑ تیں دینا ایں، اوسے تمے پانی، جیہڑے آؤن میل محمد، اوہی آؤن مکانی۔ ایہہ جیہڑا ہن میں شعر بیان کر رہیا، ایہہ سن کے تے مینوں بہت افسوس ہویا اے کہ میاں محمد بخش رحمت اللہ صاحب، اوہناں ورگا شاعر اس طرح دا شعر کہہ سکدا اے۔ ایہہ تے کامن سینس دی گل سی۔ کی ہویا جے اک دو واری، کی ہویا جے اک دو واری میں نشہ چا کیتا، نعوذ باللہ۔ کی ہویا جے اک دو واری میں نشہ چا کیتا، چوری، بدی، بخیلی نالوں کوئی وڈا عیب نہیں کیتا۔ جھوٹے یار دی یاری انج، جھوٹے یار دی یاری انج، جیویں رکھ کھجور، دھپ لگے تے چھاں نہیں دیندا، بھکھ لگے پھل دور۔ اگے ہن جیہڑا شعر اے، ایہہ وی کئی لوک میاں صاحب دا بنا کے پیش کردے نیں۔ چوہدری شبیر تلہ صاحب نے کلیاں ایہہ کم نہیں کیتا۔ میں تے کئیاں ریڑھیاں تے جیہڑے آ ویچدے نیں نا پھیری والے کئی چیزاں، اوہناں وی ایہہ لایا ہوندا اے۔ دیس اپنے دیاں ولاں نالوں، دیس اپنے دیاں ولاں نالوں تنبے کھوہ کھوہ کھائیے، غیر ملک دیاں باغاں وچوں میوے کھان نہ جائیے۔ اگے شبیر تلہ صاحب نے ٹک ٹاک ویڈیو دے وچ ایہہ شعر پڑھیا اے، کتے بن کے رویے بھاویں، کتے بن کے رویے بھاویں وچ وطن دیاں گلیاں، در در جھنکاں پین بھاویں پردیساں نالوں بھلیاں۔ اصل وچ اوہناں نے پہلا شعر تے دوسرا، ایہہ جیہڑے دوویں اکٹھے شعر نیں، اکو مضمون وچ بیان کیتے نیں۔ ایہہ شعر وی بڑا مشہور اے تے افسوس اے کہ میاں صاحب نال منسوب کیتا جاندا اے۔ کی ہویا جے میں قیدی ہویا، کی ہویا جے میں قیدی ہویا، تے سدا قیدی نہیں رہنا۔ اک دن مولا کرم کریسی، رل سنگاں وچ بہنا۔ ہن جیہڑے شعر میں پیش کر رہیا، چوہدری شبیر تلہ صاحب دی I D توں لے کے، اوہ شعر تے مقبول عام نیں۔ اینے مقبول ہوئے نیں کہ میاں صاحب دے شعر ہی لوک اوہناں نوں سمجھدے نیں۔ ہجر تیرا جے پانی منگے، ہجر تیرا جے پانی منگے تے میں کھوہ نیناں دے گیڑاں، جی کردا اے تینوں کول بٹھا کے درد پرانے جھیڑاں۔ اگے آ گیا جیہڑی مہندی رنگ نہ دیوے۔ تسیں ایہہ شعر بہت دفعہ سنیا ہونا اے تے تہاڈا خیال ہوئے گا کہ میاں صاحب دا شعر اے۔ پچھلے دنوں بلال حیدر صاحب ڈی سی شیخوپورہ دے دفتر وچ بیٹھے سن۔ غالباً وارث شاہ دے عرس دا موقع سی۔ بلال حیدر صاحب تے عرفان انصاری صاحب میاں صاحب دے شعر پڑھ رہے سن ڈی سی آفس دے وچ بیٹھ کے۔ تے بلال حیدر صاحب نے شعر پڑھیا جیہڑے میاں صاحب دا شعر نہیں ہے۔ اگر کسے نے تصدیق کرنی ہے تے اوہ مینوں کتاب دے وچوں وکھا سکدا ہے کہ اوہ اوہناں نے کیہڑی تھاں توں ایہہ شعر پڑھیا ہے۔ اگر سنیا سنایا اوہ گا رہے نیں یا پڑھ رہے نیں تے فیر ایہہ زیادتی ہے۔ جیہڑی مہندی رنگ نہ دیوے، کی اوہدا فیر لانا۔ جیہڑی مہندی رنگ نہ دیوے، کی اوہدا فیر لانا۔ جتھے گیاں دی قدر نہ ہووے، فیر اوتھے کی جانا۔ اگلا شعر جیہڑا ہے، اوہ وی مقبول عام ہے۔ جس یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ جس یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ سمجھ نہیں آؤندی کہ اینے عام لفظ تے بالکل سطحی جیہے لفظ کیا میاں صاحب اپنی شاعری چ استعمال کر سکدے نیں؟ مینوں افسوس ہوندا ہے ایہناں گاؤن آلیاں تے، ایہناں پڑھن آلیاں تے اور سنن آلیاں تے وی کہ جیہڑے میاں صاحب دا شعر کر کے پڑھدے نیں تے سنن آلے من لیندے نیں۔ چوہدری شبیر تلہ صاحب دی I D تے تسی ویکھو تے ہزاراں دے وچ لائک نیں، ایہناں شعراں تے لکھاں دے وچ لائک نیں۔ یعنی اوہناں نے غلط شعر پڑھیا یا دوسرے گاؤن آلیاں نے غلط شعر پڑھیا، سلطان عتیق الرحمان نے غلط شعر پڑھے نیں، اوہناں دے اتے ملین دے وچ ویوز نیں۔ شہباز سمی نے غلط شعر پڑھے نیں، اوہناں تے ملینز تے ویوز نیں۔ اس توں علاوہ کئی لوک پڑھدے نیں، ملینز تے ویوز نیں۔ تے کیا ایہہ تسی میاں صاحب دے کلام دی خدمت کر رہے ہو یا میاں صاحب دے کلام نال زیادتی کر رہے ہو؟ گاؤن توں پہلے، پڑھن توں پہلے تصدیق کریا کرو کہ ایہہ کیہڑی کتاب دے وچ اے، کیہڑے صفحے تے وے۔ فیر میرا خیال ہے تہانوں پتہ لگ جائے گا کہ تسی غلط پڑھ رہے ہو کہ صحیح پڑھ رہے ہو۔ ہن جیہڑا شعر ہے، جدوں میں پڑھاں گا تے تسی چونک جاؤ گے کہ کیا واقعی اس طرح دے شعر وی ہے نیں کہ جیہڑے میاں صاحب دے نہیں، تے اسی شروع توں اوہنوں میاں صاحب دا شعر سمجھدے آ رہے ہاں۔ اوہ شعر ہے، ڈھاہ دے مسجد، ڈھاہ دے مندر، تے ڈھاہ دے جو کجھ ڈھہیندا۔ ڈھاہ دے مسجد، ڈھاہ دے مندر، تے ڈھاہ دے جو کجھ ڈھہیندا، اک بندے دا دل نہ ڈھاویں، سوہنا رب دلاں وچ رہندا۔ ہن میرا خیال ہے کہ جیہڑے لوگ ایہہ شعر پڑھ کے میاں صاحب دا دل ڈھاندے نیں نا، اوہ بڑا وڈا پاپ کردے نیں۔ عام بندے دا دل ڈھانا وی گناہ ہے، لیکن اک شاعر جنہوں اپنے شعر، اپنے بیت پتراں وانگ پیارے نیں، کیا اوہدا دل نہیں ڈھوے گا؟ برائے مہربانی پہلے تصدیق کریا کرو، اس توں بعد شعر پڑھیا کرو۔ اگے شبیر تلہ صاحب نے اک شعر پڑھیا ہے، سدا نہ باغیں بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ باغیں بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں۔ ایہہ شعر بالکل میاں صاحب دا ہے تے میاں صاحب دی سیف الملوک دے وچ ایہہ شعر ہے۔ اس واسطے میں ایہنوں ٹک کیتا ہے کہ ایہہ چوہدری شبیر تلہ صاحب نے بالکل صحیح شعر پڑھیا جیہڑا میاں صاحب دا ہے۔ اگلا شعر ہے، سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، اوڑک وتھاں پئیاں۔ سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، اوڑک وتھاں پئیاں، جنہاں باجھوں اک پل نہیں ساں رہندے، ہن شکلاں یاد نہ رہیاں۔ چوہدری شبیر صاحب نے بالکل ایہہ شعر صحیح پڑھیا ہے، ایہہ وی میاں صاحب دا ہی شعر ہے۔ دو شعر ہور نیں جیہڑے چوہدری شبیر تلہ صاحب نے اپلوڈ کیتے نیں اپنی ٹک ٹاک تے۔ کیڑی کیڑی ہر کوئی آکھے، کیڑی کیڑی ہر کوئی آکھے، تے کیڑی اللہ دا جی اے۔ لگیاں والے روگ محمد، بے درداں نوں کی اے۔ چوہدری شبیر صاحب، اگر تسی ایہہ شعر وی میاں صاحب دی سیف الملوک چ مینوں وکھا دیو تے میں ویڈیو بنا کے معذرت کراں گا۔ اگلا شعر ہے جیہڑا بڑا مشہور ہے تے میاں صاحب دا ہی سمجھیا جاندا ہے۔ رات پوے تے بے درداں نوں، رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے، درد منداں نوں یاد سجن دی ستیاں آن جگاوے۔ اچھا، شبیر تلہ صاحب نے ایہنوں پڑھیا ہے، یاد سجن دی ستیاں آن جگاندی۔ چوہدری صاحب، اگر غلط شعر وی پڑھنا ہے تے کم از کم اوہدے وچ قافیے دا تاں خیال کر لو۔ بہت معذرت نال شبیر صاحب تے دوسرے جیہڑے گاؤن آلے نیں، پڑھن آلے نیں، سنن آلے نیں، کہ میں انگلی اٹھائی اے، میں لب کشائی کیتی اے کہ تساں غلط پڑھدے او، غلط گاؤندے او۔ مگر حقیقت اے کہ میاں صاحب دا کلام جیہڑا تے پڑھے، اوہ ساڈے سر اکھاں تے، لیکن اگر اوہ میاں صاحب دا کلام نہ ہووے تے بالکل اک سطحی جیہی شاعری ہووے، عام جیہی شاعری ہووے، جیہڑا کہ میاں صاحب نال منسوب کر دتا جائے تے اک بہتان اے۔ کئی لوک پتہ اے کی کردے نیں؟ جدوں اوہناں نوں کہیا جاندا اے نا کہ ایہہ کلام میاں صاحب دا نہیں اے، اوہ کہندے نیں کہ جی میاں صاحب نے 17 کتاباں لکھیاں نیں، سیف الملوک توں علاوہ وی اوہناں دیاں 16 کتاباں نیں، ایہہ اوہناں دی کسے ہور کتاب وچوں اے۔ اگر کہویے کہ تسیں وکھاؤ کیہڑی کتاب وچ اے، اوہ کہندے نیں جی نہیں، ایہہ تسیں کرو۔ حقیقت ایہہ وے کہ میاں صاحب دی سیف الملوک دی جیہڑی بحر اے نا، اوہناں دیاں دوجیاں 16 کتاباں دی بحر اوہ نہیں۔ جدوں تسیں سیف الملوک دی بحر وچ شعر آکھدے او تے فیر تسیں اوہ شعر سیف الملوک نال ای منسوب کردے او۔ میری سارے گاؤن آلیاں، پڑھن آلیاں اگے گزارش اے کہ مطالعہ کریا کرو۔ اگر تہاڈے کول سیف الملوک نہیں اے تے میرے نال رابطہ کرو، میں تہانوں تحفے دے طور تے سیف الملوک دے دیاں گا۔ اوہدے وچوں شعر پڑھو تاکہ ناظرین تک تے سامعین تک صحیح جیہڑے شعر نیں سیف الملوک دے، اوہ جان۔ میاں صاحب دی وی روح خوش ہووے گی کہ گاؤن آلے یا پڑھن آلے میرا صحیح کلام پڑھدے نیں۔ تہاڈا بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔